نے اللہ اللہ صحابہ کرام فرماندے نے اللہ دے پاک پیغمبر دا انداز جڑے ویلے اساں ویکھے بیت اللہ شریف دے جڑے ویلے اللہ دے پاک پیغمبر سامنے آندے جا رہے نے اللہ دے پاک پیغمبر دی اندر اساں رتی برابر بھی ہو فاتحان تے بڑے بڑے بادشاہاں دا طرز نہیں ویکھیا جڑے ویلے او فاتح بن کے کسی علاقے دے اندر داخل ہونے سن او جناب والا گردن اکڑا کے جناب والا تکبر دی حالت دے اندر الرجیم بسم اللہ الرحمن الرحیم نون والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. تار ہے نا تار وہ والی وہ کٹ کے یہ لو یہ رخ ادھر کر دو جان والے پاس ٹھیک ہے وہ باہر کی تار کٹ کے نا یہ لو یہ رخ ادھر کر دو جان والے پاس. امام الانبیاء سرور کونین سید النبیین والمرسلین حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات بابرکات نو اللہ ذل جلال والاکرام نے بڑی کمالات نال نوازے. باقی انبیاء نو بھی اللہ کریم نے بڑے کمالات عطا فرمائے مگر آمنہ دے لال عبداللہ دے در یتیم محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نو میرے رب نے بڑی خصوصیت دے نال نوازی ہے. حضرت مولانا قاسم نانوتوی بانی دارالعلوم دیوبند رحمت اللہ علیہ فرمانے نے جہاں کے سارے کمالات تجھ میں ہیں جہاں کے سارے کمالات تجھ میں ہیں نہیں ہیں تیرے کمال کسی میں مگر دو چار. اللہ ذل جلال والاکرام نے سونے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو انہاں
کمالاں وچوں ایک کمال اے بھی نوازے ہے کہ سونے پاک پیغمبر محمد الرسول اللہ نو حسن خلق عطا فرمائے. اللہ دے پاک پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم اس جہان دے اندر کامل اخلاق والے سارے انبیاء دا خلق بلند والا سارے انبیاء دا اخلاق کامل ہے مگر اللہ دے پاک پیغمبر محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا اخلاق اکمل ہے. اس واسطے اللہ دے پاک پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم نے اپنی امت نو بھی سونے اخلاق دی ہمیشہ تعلیم ارشاد فرمائی ہے. سونے اخلاق اختیار کرنے دے حوالے نال ہمیشہ اللہ دے پاک پیغمبر نے درس ارشاد فرمائے. اے میری امت دے لوگو، اچھا اخلاق، سونا خلق، لوگا نال ورتاؤ، لوگا نال میل جول، لوگا نال تعلقات، لوگا نال معاملات توڑا سونا ہونا چاہیے. توڑا لوگا نال معاملات تے تعلقات اس انداز نال ہونے چاہیے نے کہ لوگ تنوں اے آکھن کہ میاں اے اچھا انسان ہے. لوگ توڑے سامنے بھی تنوں آکھن کہ اچھا انسان ہے. لوگ توڑی کانڈ دے پیچھے بھی تنوں آکھن کہ اچھا انسان ہے. یہ نہ ہوئے کہ تسی لوگا نال اس طرح دا برتاؤ رکھو، لوگا نال اس طرح دا معاملہ رکھو، لوگا نال اپنا کردار اس طرح دا رکھو، لوگا نال اپنا وفار اس انداز نال رکھو کہ اللہ دے پاک پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرمانے نے جیڑے ویلے بندہ دنیا تو ٹر ویندا نا تے او دے جنازے نو ویکھ کے اللہ دے پاک پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم نے ایک دن فرمایا یا تے اے انہاں لوگاں وچوں جڑے فوت ہون تو بعد راحت اختیار کر جاندے نے، دنیا دیاں ساریاں صعوبتاں مشقتاں مصیبتاں الجھنا پریشانیاں تو اپنی جان چھڑا کے تے اللہ دی جنت دے مہمان بن جاندے نے. اے مرن والا یا تے انہاں وچوں ہے جڑا دنیا دیاں صعوبتاں تے مصیبتاں تو اپنی جان چھڑا کے راحت دا راہی ہو گئے، اور یا تے پھر اے مرن والا انہاں لوگاں وچوں ہے جیڑے بندے کو لوگاں نو راحت حاصل ہوئی ہے، جیڑے بندے دے ٹر ونن نال لوگاں نو راحت حاصل ہوئی ہے. شکر مغرولت ہے. یہ نہیں سنیا تساں؟ انہی دے وڈے وڈے چودھری ہوندے نے، وڈے وڈے سردار ہوندے نے، وڈے وڈے زمیندار جگیردار، وڈے وڈے ڈاکو چور لٹیرے قسم دے ایسے ہوندے نے کہ علاقے والے پناہ منگدے نے اللہ سیاں کدی تے اے ٹر بنے ہا، اے مر بنے ہا، شادا اے برباد ہو بنے ہا، سانوں تے کوئی سکون دا سا سکھ دا سا آوے ہا. اللہ سیاں کدی اے دے کولو ساری جان چھٹ بنے ہا، کوئی گولی لگے ہا اس نو، کوئی مار بنے ہا اس نو. اللہ دے پاک پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرماتے نے اپنا کردار، اپنا قول، اپنا قرار، اپنا معاملہ، اپنا حسن، اپنا اخلاق، اپنا سارا لین دین لوگاں دے نال اس طرح دا رکھ تیرے ونن دے بعد تو اے آکھن میاں اساں محروم ہو گئے اچھے انسان تو، میاں اساں محروم ہو گئے سونے کردار تو، میاں اساں محروم ہو گئے سونے اخلاق والے بندے تو. اے نہ ہوئے او آدن شکر ہے اللہ سیاں ساڑی دان چھٹ گئی ہے. اس واسطے اللہ دے پاک پیغمبر کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے اپنی امت نو اخلاق دا درس دیتا ہے، خود بھی سونے اخلاق دا مظاہرہ کر کے اپنی امت نو دکھایا ہے، اور نال امت نو اپنے سونے اخلاق دا درس بھی اللہ دے پاک پیغمبر نے دیتا. اس واسطے اللہ دے پاک پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرمانے دیں قال النبی صلی اللہ علیہ وسلم احسنکم
احسنکم اخلاقا، او لوگو خیال کرنا اے جڑا بندہ اللہ دیا پسندیدہ شمار کی دان ہے، جڑا بندہ میں محمد الرسول اللہ دیا بھی پسندیدہ ہونا ہے، او کیڑا بندہ ہے جنہوں میں محمد الرسول اللہ بھی پیار کرنا کہ میرا رب بھی ادھے نال پیار فرماندہ ہے۔ اللہ دے پاک پیغمبر کریم فرماندے نے احسنکم اخلاقا، او جیڑا تواڈے وچوں سونے اخلاق والا ہوئے، جیڑا تواڈے وچوں سونے اخلاق والا ہوئے، احسنکم جیڑا تواڈے وچوں سونے اخلاق دا مالک ہوئے، ایو جا بندہ بڑا پسندیدہ ہوندا ہے شریعت دی نظر دے اندر، ایو جے بندے دا اسلام بھی اللہ نو بڑا پسند ہے۔ اللہ دے پاک پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے او میاں سونے اخلاق اختیار کرو، اے تواڈا اخلاق سونا صرف بار بار نہیں ہونا چاہیے کہ لوگاں نال تے تواڈے تعلقات سونے ہون، لوگاں نال معاشرے دے اندر تے تواڈے تعلقات دیاں لوگ مثالاں دیندے ہون، لوگ آندے ہون میاں بڑا اچھا انسان ہے، مولوی صاحب، قاری صاحب، چودھری صاحب، اے فلاں صاحب بڑا اچھا ملنسار بندہ ہے، خوش خلق بندہ ہے، سونا بندہ ہے، مگر جڑے ویلے تساں گھر دے اندر داخل ہو تے تواڈے بچے بھی پناہ منگن لگے، ہائے وہ مصیبت آ گئی ہے، تواڈی گھر والی بھی پناہ منگن لگے، ہائے مصیبت گھر دے اندر آ گئی ہے، گھر دے اندر رامن والے پناہ منگن لگے، وہ ایو جہاں خلق بھی اللہ نو پسند نہیں، جڑا باروں باروں تا ہوئے پر اندر دیوار دے اندر بدترین خلق دا مظاہرہ کرنے ہوئے، اپنے قریبیاں نال، اپنے ماں تحتاں دے نال خاص طور تے برائی کرنے والا بندہ اللہ نو بھی نہ پسند ہے، تے اللہ دے پاک پیغمبر نو بھی ایو جا بندہ نہ پسند ہے۔ اس واسطے تے اللہ دے پاک پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا احسنکم تواڈے وچوں سونا اخلاق اس بندے دا شمار کیتا جائے گا، احسنکم للنساء، جیڑا بندہ باہروں بھی سونے تعلقات بنا کے رکھیندا ہے تے گھر والیاں نال بھی سونا تعلق رکھیندا ہے، صرف باہر نہیں گھر دے، کیونکہ اتھے پورا کنٹرول ہوندے بندے دا، اتھے اگر بندہ اخلاق دا مظاہرہ کردا ہے، باہروں بھی اخلاق دا مظاہرہ کردا ہے تے اے بندہ اللہ دے ہاں احسن اخلاق والا شمار کیتا جاندا ہے۔ اس واسطے اللہ دے پاک پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرمایا خیرکم خیرکم لأہلی، جیڑا بندہ تواڈے وچوں سونا بننا چاہتا ہے اللہ دی نظراں دے اندر، قیمتی بننا چاہتا ہے اللہ دی نظراں دے اندر، فرمایا او بندہ ہے جدا باہر بھی اخلاق چنگا ہوئے تے اپنے گھر والیاں دے نال بھی او دے تعلقات سونے ہونے چاہیے نے، گھر والیاں دا بھی خیال رکھدا ہوئے، انہاں دے جناب والا معاملات دا بھی خیال رکھنا والا ہوئے، لہذا اخلاق سونا اے دا نام بھی ہے، جیویں بندہ اپنے آپ نو جہنم دی بچاون دی فکر کریں دے، یار میں 5 وقت دی نماز اس واسطے پہ پڑھدا ہاں تاکہ اللہ میرے نال راضی ہو ونجے، لہذا جیڑا اپنی بارے دے سوچو بچار رکھیں دے کہ میں نماز نہ چھوڑا، روزے نہ چھوڑا، میں قرآن دی تلاوت نہ چھوڑا، لہذا انہوں چاہیے دے کہ وہ اپنے بچیاں تے گھر والیاں دے بارے بھی یہ دا خاص خیال رکھے۔ اساں دنیا دے معاملے وچ تے بچیاں نال لڑدے ہیں، گھر والیاں نال لڑدے ہیں،
روٹیاں پکائیاں سن 10 تے تین پکائیاں نے 11 کیوں پکائیاں؟ لیکن اگر نماز نہیں پڑھتی گھر والی سانو پرواہ ہی نہیں ہوتی وہ کہڑے پاسے جا رہی ہے۔ ساڈے بچے دنیا دے حوالے نال اگر او جناب والا کسی معاملے دے اندر سستی کرتے ہیں، کمزوری بھی کھاندے ہیں یا کوئی زیادتی کرتے ہیں، اساں لڑتے ہیں، مارتے ہیں، کٹتے ہیں، انہاں دیاں جلی بسترے وکھرے کران نو تیار ہو جاندے ہیں، دیواراں مارن نو تیار ہو جاندے ہیں۔ لیکن اگر او ساڈی اولاد نمازاں نہیں پڑھدی، پرواہ نہیں، او دا چہرہ سنت دے مطابق نہیں، پرواہ نہیں، او رمضان دے روزے رکھدا ہے، پرواہ نہیں رکھدا، پرواہ نہیں، او میاں غلط محفلہ دے اندر باندھے، پرواہ نہیں، غلط سوسائٹی دے اندر وہندے، پرواہ نہیں، وہ غلط دوستی تے یاری تے سنگت دے اندر وہندے تا پرواہ نہیں۔ ایو جہاں بندے کولو دن قیامت دے او دی اولاد بارے چ پوچھیا جائے گا۔ رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کلکم مسئول عن رعیتہ، او کما قال النبی صلی اللہ علیہ وسلم، اللہ دے پاک پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا او میاں اللہ نے تانوں ہر ایک نو نگران تے محافظ بنائے، او دے ماتحت لوگاں دے بارے چ دن قیامت دے او دے کولو سوال کیتا جائے گا کہ تو اپنے ماتحت لوگاں نال کتنا ورتاؤ کردا رہیا ہے تے کیویں ورتاؤ کردا رہیا ہے تے کیویں سمجھاندا رہیا ہے تے کیویں انہاں دے حقوق دی ادائیگیاں کردا رہیا ہے۔ اس واسطے میرے بھائیو خود بھی نماز پڑھو تے اپنی اولاد نو بھی۔ اللہ اکبر۔ اللہ دے پاک پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرا شہید ساریاں نیکیاں نو ترازو دے پرڑے دے اندر رکھوانا ہے، ترازو دے پرڑے دے اندر نمازاں بھی ہونیاں نے، ترازو دے پرڑے دے اندر زکاتاں بھی ہونیاں نے، ترازو دے پرڑے دے اندر روزے بھی ہونے نے، ترازو دے پرڑے دے اندر حجاں بھی ہونیاں نے، ترازو دے پرڑے دے اندر سچائی بھی ہونی ہے، ترازو دے پرڑے دے اندر اخلاق بھی ہونا ہے، ترازو دے پرڑے دے اندر معاملات بھی ہونے نے، ترازو دے پلڑے دے اندر اللہ دے گھر نال محبت بھی ہونی ہے، ترازو دے پلڑے دے اندر قرآن دی خدمت بھی ہونی ہے، ترازو دے پلڑے دے اندر حسن سلوک بھی ہونا ہے، ترازو دے پلڑے دے اندر دھیاں نال شفقت محبت بھی ہونی ہے، ترازو دے پلڑے دے اندر اپنے بچیاں نال سونا کردار تے انہاں دی سونی تربیت بھی ہونی ہے، ترازو دے پلڑے دے اندر چھوٹیاں نال حسن سلوک بھی ہونا ہے، ترازو دے پلڑے دے اندر وڈیاں دا ادب تے احترام بھی ہونا ہے، ترازو دے پلڑے دے اندر اپنے امام تے اپنے جناب والا خیر والا اللہ اکبر اپنے مقتدا تے پیشوا تے رہنما او دے نال حسن سلوک بھی ہونا ہے، ترازو دے پلڑے دے اندر مقتدیاں نال معاملات بھی ہونے نے، ترازو دے پلڑے دے اندر ہمسایاں دا حقوق بھی ہونے نے، ترازو دے پلڑے دے اندر اللہ کریم نے ذرے ذرے نو رکھوانا ہے۔ اللہ دے پاک پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں شیء یوضع فی المیزان اسقل من حسن الخلق۔ اللہ کریم نے جڑے ویلے اخلاق سونے اخلاق نو ترازو دے پلڑے دے اندر رکھونے، میں محمد رسول اللہ تو وعدہ بیاواں سونے اخلاق دا وزن دوسرے عملاں نالوں چوکھا وزن نہیں ہوئے گا۔ آکھو نا سبحان اللہ، سبحان اللہ، اللہ اکبر۔ سونے اخلاق دا وزن زیادہ ہونا ہے، سونے اخلاق دا وزن، اخلاق بھی سونا ہوئے گا تے وزن بھی سونا ہوئے گا۔ اللہ اکبر، اللہ اکبر۔ یہ بڑا مشکل کام ہے نا،
باہروں بندہ زیادہ تو زیادہ ٹھیک ٹاپ بنا سکتا ہے نا، لیکن جب گھر آتا ہے وہ تو پتہ لگتا ہے، یا گھر وچ بندہ چپ رہ سکتا ہے، باہروں میں تو آتا ہے اٹ دا جواب پتھر دا، سارے بڑا اوکھا ہوتا ہے اپنا یہ جڑا بیلنس ہے نا اخلاق والا، انہوں بچاؤنا بڑا اوکھا ہے۔ اللہ اکبر۔ اس واسطے اللہ دے پاک پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم نے ذات طیبہ نو اللہ کریم نے امت دے واسطے بطور نمونے دے پیش کیتا ہے۔ او میرے پاک پیغمبر دی امت دے لوگو، میرے محمد الرسول اللہ دا کلمہ بنا لیو، میرے محمد الرسول اللہ دی محبت دا دم بنا لیو۔ میں اللہ نو ایو جی زندگی پسند ہے جی میں سونی زندگی میرے مصطفیٰ نے گزاری ہے، جیڑی سونی طرز دے طریقے نال میرے پاک پیغمبر نے تواڈے سامنے زندگی گزاری ہے، ایو جا طرز دے طریقہ میں اللہ نو بڑا محبوب ہے۔ اس راستے دے اللہ پاک نے سونے پاک پیغمبر دے حسن اخلاق دیا قسمہ چاہیے لے۔ اللہ کریم نے قسمہ چاہ کے فرمایا میرے سونے پیغمبر لعلى خلق عظیم، میرا سونا پیغمبر جگ جیویں جتھے پیر ہوئی اتھے خیر ہی خیر ہوئی، میرا سونا پیغمبر شلا بستا رہے، میں اللہ دیا رحمتاں دا ہر ویلے سویرے بھی تے شام دے بیر بھی ہر حال دے ہر آن دے اندر تیرے ہوتے بسے ڈالا میں میرا پیغمبر، میرا سونا پیغمبر تینوں میں سونی اخلاق والا عید بنایا ہے، میں آپ عرش برین تو قسم کا کے بیاتا میں تیرے نال سونے اخلاق والا بنایا ہی کوئی۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اللہ دے پاک پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم اللہ 9 ہجری بنی طے قبیلے دا نام، اللہ دے پاک پیغمبر دے یاراں نے حملہ کیتا ہے، انہاں دے بندے پکڑے گئے، مغلوب ہو گئے وہ لوگ، قیدی بھی جانور بھی اللہ دے پاک پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم دے سامنے لے آئے گئے، یا رسول اللہ اے اساں فتح کر کے لے آئے ہیں علاقہ، اے تواڈے سامنے اے کھڑے نے مجرم، یا رسول اللہ۔ اللہ دے پاک پیغمبر کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے میاں جڑے ویلے ویکھیا قیدیاں دی لین دے اندر ایک نوجوان لڑکی موجود ہے، اس دے سر دے اوتے دوپٹہ کوئی نہیں ہے، اللہ دے پاک پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم نے اپنی چادر مبارک اللہ اللہ سبحان اللہ او چادر ہے، او چادر عظمت والی جس نو تطہیر والی چادر آکھیا نے، اے او عظمت والی چادر ہے جدا تذکرہ اللہ کریم قرآن دے اندر فرماندے نے، کدی اللہ فرماندے نے قم الليل إلا قليلا نصفه أو انقص منه قليلا أو زد عليه برتل القرآن ترتيلا يا أيها المدثر قم فأنذر وربك فكبر وثيابك فطهر۔ اللہ کریم سونے پاک پیغمبر محمد الرسول اللہ دے اتے اڑن والی چادر دا تذکرہ فرمائے نے، اللہ دے پاک پیغمبر چادر مبارک اپنی لے کے اس جناب والا کافر دی بچی دے سر دے اتے چادر بوارے نے، اللہ دے پاک پیغمبر صحابہ کرام اعلان نے یا
رسول اللہ تے کافر دی بچی ہے اللہ دے پاک پیغمبر فرماندے نے کوئی گل نہیں میاں بچیاں تے بچیاں ہوندیاں نے اگر کافر دی بچی ہے تاں وی میں محمد رسول اللہ دا خدا کے سکھاندا ہے اللہ دے پاک پیغمبر کریم نے جڑے ویلے حسن اخلاق دا معاملہ فرمایا ہے وہ بچیاں دی یا رسول اللہ میں قبیلہ بنی تین دے اندر ایسے بندے دی بچیاں جڑا بڑا مشہور ہے کہ دی بچی تو وہ آدھی یا رسول اللہ میں حاتم تائی دی بچیاں سنیا نہیں حاتم تائی حاتم بڑا تو حاتم تائی ہے میں حاتم تائی دی بچیاں یا رسول اللہ اللہ دے پاک پیغمبر جی میرا بابا بڑا سخی ہے سی او بڑا مہمان نواز ہے سی آمن والن اس نے کدی خالی نہیں سی موڑیا یا رسول اللہ میرے بابے دی سخاوت دا کیا ہی کہنا ہے اللہ دے پاک پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم جی میرا بابا فوت ہو گئے اور میرا ایک ہی بھائی ہے عدی بن حاتم او ڈر دی وجہ تو نکل گئے تے پتہ نہیں کیڑے پاسے ڈر گئے میرے سر دے اوتے ہاتھ رکھن والا کوئی نہیں ہے یا رسول اللہ ہن میں ان بے یارو مددگار ہاں اللہ دے پاک پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرمانے لے ہن تو میرے کولوں کی چاہندی ہے کہ یا رسول اللہ اساں قیدی بن کے آئے ہیں جویں تساں سلوک کرو ساڈے نال کر سکدے ہو اللہ دے پاک پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم نے صحابہ کرام نو حکم دیتا ہے اس بچی نو سواریاں بھی دے دیو اس بچی نو گھر دے حوالے نال گزران دی چیزاں بھی دے دیو اس بچی نال معاملہ کرو اس نو جناب والا عزت امان دے نال اس نو دے گھر تک پہنچا کے آؤ کئی 100 کلومیٹر تک فاصلہ ہے اتھے جا کے پہنچا کے آؤ اللہ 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 دے پاک پیغمبر دے دو صحابہ کرام اس عورت نو لے کے بچی نو لے کے جوان بچی نو وہ اپنی سواری دے اتے سوار ہے وہ تحفے تحائف تیرے اللہ دے پاک پیغمبر نے دیتے ہیں وہ بھی وہ دے نال لے دو صحابہ کرام اپنی سواریاں دے سوار ہو کے ٹر گئے نے وہ دے گھر چل دیا ایک دن دا سفر ہے یا 2 دن دا گیڑا بھی ہے سفر جڑے ویلے مکے تے قبیلہ بنی تے دے اندر جڑے ویلے پہنچ گئے نے اتھے جڑے ویلے او دے گھر دے اندر پہنچوندے نے او بھائی لکدا لکاندا آخرکار آ جاندا ہے اپنے گھر دے اندر جڑے ویلے ویکھدا ہے میری بہن تے صحیح سلامت آ گئی ہے اس ویلے او پوچھدا بہن کو لوگ کیویں آئی ہے تے کی معاملہ بنیا ہے اس نے آکھے بھائی مینوں اللہ دی قسم ہے میں بڑے بڑے سردار ویکھے نہیں میں بڑے بڑے حوصلے والے بھی ویکھے نہیں میں بڑے بڑے حیادار بھی ویکھے نہیں لیکن جیڑی شخصیت میں ہن دیدار کر کے بیان دیا مینوں رب کعبہ دی قسم ہے ایو جیا سونے اخلاق والا ویکھیا ہی کوئی یہ دے سونے اخلاق والا میں ویکھی ہی کوئی نہیں او دے حسن خلق دیا میں جیڑیاں تعریفاں کراں میرے کولو لفظ تھوڑے نے پر میں دے حسن خلق دیا تعریفاں کی کراں میرا بھائیا اے مینوں بڑی عزت دا نال نرا دیا وی اپنی چادر نہیں میرے سر تے پوائی وی ہے مینوں عزت نال روانہ بھی کیتے اپنے انہاں خادماں دے غلاماں نوں میری حفاظت دے نال روانہ کر کے میری حفاظت واسطے روانہ کر کے مینوں گھر تک بھی انہوں نے پہنچایا ہے وہ آکھن لگ گئے اچھا ہو گل تو صحیح ہے اے تے محمد پاک دی گلاں کر رہی ہیں پر اے جڑے 2 نوجوان تیرے نال ٹرنے مینوں تھوڑا جا انہاں دے بارے وی دسیا انہاں دا کی رویہ رہیا تیرے نال اے جنگل تے بیابان دا سفر بھی تو انہاں نال کر دی رہی ہے اے دسیا انہاں نے تیرے وال کوئی میلی اکھ نہیں ویکھی انہاں نے تیرے اوتے کسے قسم دا کوئی اندا خیال تے نہیں چھڑیا انہاں نے تیرے وال کوئی ایسے قسم دا کوئی لالچ نہیں رکھی او آدھی ہے او میرا بھائی یاد مینوں کعبہ دے رب دی قسم یا جویں میں محمد رسول اللہ کریم صلی اللہ علیہ وسلم دا حسن اخلاق ویکھے انہیں یار انہاں دا پرتو میں سونے پاک پیغمبر دے یاراں دے بھی ویکھے جی میں حسن خلق محمد رسول اللہ دے اندر ویکھے انہیں میں حسن خلق محمد کریم دے یاراں دے اندر ویکھے جی میں سونا کردار محمد رسول اللہ دا جانچ کے آئیاں انہیں سونا کردار محمد کریم دے انہاں دو یاراں تو بھی مینوں
نظر آ گیا ہے رب کعبہ دی قسم ہے میں اپنی عزت تے ناموس نو میں اپنی جان تے اپنی عزت نو تیرے گھر دے اندر تے تیری تعمیل دے اندر بھی اتنا زیادہ محفوظ اج تک نہیں سمجھیا جویں سفراں دے اندر انہاں دو محمد 11 دی تحویل دے اندر اپنے آپ نو میں محفوظ محسوس کیتا ہے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ دے پاک پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرمانے لے او میاں سونا اخلاق میزان دے اندر وزنی ہے دوسرے نال حسن سلوک کیتا کرو اے میزان دے اندر وزنی ہے کن دے پیچھے ایک دوجے دی غیبتاں نہ کیتیا کرو اے اعمال دے اندر خراب کرنے والا عمل ہے جناب والا کسے نال بد سلوکیاں نہ کیتیا کرو دن کے عمل دے اللہ کریم نے تھوڑے ہر عمل طول فرمائے اللہ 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 دے پاک پیغمبر دا حسن خلق دیکھو نا اللہ دے پاک پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم جڑے ویلے فتح مکہ ہوئے فتح مکہ ہومن دے نال اللہ دے پاک پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فاتح بن کے مکہ دے اندر آ رہے ہیں اللہ اللہ صحابہ کرام فرماندے نے اللہ دے پاک پیغمبر دا اندال جڑے ویلے سامنے تھے بیت اللہ شریف دے جڑے ویلے اللہ دے پاک پیغمبر سامنے آندے جا رہے نے اللہ دے پاک پیغمبر دی اندر اثرتی برابر بھی ہو فاتحان تے بڑے بڑے بادشاہاں دا طرز نہیں ویکھیا جڑے ویلے او فاتح بن کے کسی علاقے دے اندر داخل ہونے سن او جناب والا گردن نکڑا کے جناب والا تکبر دی حالت دے اندر آندے ہوندے نے لیکن اللہ دے پاک پیغمبر دے اوتے قربان جائیے اللہ دے پاک پیغمبر بھی فاتح بن کے مکے دے اندر داخل ہو رہے ہیں لیکن داخل ہونے دا انداز سونے محمد الرسول اللہ او سونے محمد الرسول اللہ جنہاں دیاں سرداریاں صرف اس جہان دے اندر نہیں بلکہ جنہاں دیاں سرداریاں تے دن قیامت دے بھی اللہ نے رکھیاں نے اللہ دے پاک پیغمبر کریم خود فرماتے ہیں انا سید ولد آدم یوم القیامت لا فخرا میں دن قیامت دے بھی ساری اولاد آدم دا سردار ہوں گا میں جڑے ویلے قیامت والے دن سب نالو پہلے جس بندے دی قبر کھودی جائے گی قبر پھٹنی ہے وہ قبر بھی میں محمد رسول اللہ دی ہونی ہے سب تو پہلے میں محمد رسول اللہ دی قبر نو کو جناب والا پھاڑیا جائے گا میں محمد رسول اللہ نو سب نالو پہلے زندہ کیتا جائے گا پھر او دے بعد باقی لوگ اپنی اپنی قبراں دے وچوں نکالے جاویں گے اللہ دے پاک پیغمبر دیاں سرداریاں دیاں دھماں اور جناب والا قیامت والے دن انہیاں ہون گیاں اللہ دے پاک پیغمبر فرمانے نے بیدی لواء الحمد میرے ہاتھ دے اندر حمد والا جھنڈا ہونا ہے انہی دا جھنڈا ہونا ہے فرمایا تحت اللہ دے پاک پیغمبر فرمانے نے اس جھنڈے دے تھلے تحت لوائی اس جھنڈے دے تلے آدم علیہ السلام تو لے کے قیامت تک آخری آمن والا انسان بھی اس جھنڈے تلے ہو تحت لوائی میرے جھنڈے دے تلے آدم علیہ السلام تو لے کے آخری آمن والا انسان تک سارے میرے جھنڈے دے پیچھے ہون گے تے میں محمد پاک صاحب نالوں اگے ہوں اللہ اکبر اچھا اللہ دے پاک پیغمبر نو اللہ نے مقام تے منصب دے سرداریاں اتنے نالین مگر سونے پاک پیغمبر دا اخلاق ہوئے کو مسلمان بندیا او سونے پاک پیغمبر دا کلمہ پڑھا لیا سونے پاک پیغمبر دی تعلیمات نوے کہ اللہ دے پاک پیغمبر دی تعلیم کیوں دیئے دین اسلام دے حوالے نال کہ صحابہ کرام فرمانے نے جڑے ویلے
اللہ دے پاک پیغمبر فاتح پڑھ کے انہیں آ رہے نے بیت اللہ شریف دے اندر اللہ دے پاک پیغمبر سوار نے اونٹنی دے ہوتے پھر ان اللہ دے پاک پیغمبر کریم سر نواندے گئے حتیٰ کہ اللہ دے پاک پیغمبر دا متھا مبارک سر مبارک اونٹنی دی کوہان نال ٹک گئے انج دیاں آج دیاں دا مظاہرہ اللہ دے پاک پیغمبر کریم میں کر کے دکھایا رتی برابر بھی کوئی نہیں سی آگ سکتا اے فاتح مکے بن کے آ رہے نے اے دو جہانہ دا سردار میاں اللہ اللہ اے چونکہ انہاں لوگوں نے اجمی تے یا انہاں لوگوں نے بڑے بڑے ملوک دے بادشاہاں دیاں فتوحات تے ویکھیاں سنیاں سن مگر ان دا فاتح کدی انہاں نے ویکھیا نہیں سی جیڑا ان کوئی او دے اندر ہم کوئی موجود نہیں سی تکبر دے حوالے نال اللہ اللہ آجریاں دا منبع تے مرکز بن کے آ رہے نے محمد الرسول اللہ پھر اللہ دے پاک پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم اللہ اللہ جیڑے دلے پہنچے نے بیت اللہ شریف دے اندر اللہ دے پاک پیغمبر نے عثمان بن مظعون نو بلایا کہ عثمان چابی دے وینا مینوں اے کون عثمان بن مظعون ہے اے عثمان بن مظعون ہے کہ جو اللہ دے پاک پیغمبر کریم ہجرت کر کے مدینہ ول تشریف لے کے جا رہے سن اللہ دے پاک پیغمبر نے آخری دیدار کی تے بیت اللہ شریف دا رو رہے نے زارو قطار تے بیت اللہ نو آخر نے او بیت اللہ تیرے نال میں نو بڑا پیار ہے تینو چھوڑن دے دل تے میں محمد الرسول اللہ دا نہیں کر رہا لیکن کی کرا ایک قوم تے برادری والے جو میں نو نہیں رہن دے دے تیرے نال اس واسطے میں ٹر چلیا میں تینو چھڑ کے لیکن دل دے اندر خیال آئے اج بیت اللہ دے وچ ون کے جو نماز پڑھ کے ونجا کیا یہ مزہ ہے اللہ دے پاک پیغمبر نے عثمان بن مظعون جیڑا چابی بردان ہے بیت اللہ شریف دا اس چابی بردان نو آکھے اللہ دے پاک پیغمبر نے عثمان آدھر چابی دے ویاد میں بیت اللہ دے اندر 2 رکعت نماز پڑھنا چاہنا میں عثمان آدھر کوئی نہ اساں کوئی چابیاں چوبیاں نہیں دینے دانوں جتھے مردی آوے پڑھ لے باپ دادا والا مذہب جو آکے خراب کر دیتے باپ دادا دے مذہب دے پیروکاراں نو آپا دے اندر لڑا کے جو رکھ دیتا ہے اساں کوئی چابیاں نہیں دیونی ہاں چلو ہٹ ونو سیڈ دے کوئی چابی نہیں ہے اللہ دے پاک پیغمبر نے تھوڑا جا پیچھے ہوئے نے اللہ دے پاک پیغمبر کریم فرمانے نے عثمانہ اس دہاڑے نو یاد رکھ دے ایک دن ہی ہو جاؤں رہے تو اپنے ہاتھ دال چابیاں میں محمد پاک یاد رکھی اس گل نو دہاڑا آمنا ہے میرے رب نے آکھیا مینوں ایک دن ہی ہو جاون والا ہی چابیاں اپنے ہاتھی تو اپنے ہاتھ نال میں نو تالے کھول کے دینا ہوئے گا اپنے ہاتھ نال دروازے کھولنا ہوئے گا یاد رکھیے اس گل نو وہ آدھا چل کل کہنے کے اپنا کم کرمال اللہ بڑے پورے طریقے نال سونے محمد الرسول اللہ نال پیش آیا آج وہ آمنہ دلال عبداللہ در یتیم فاتح مکہ بن کے آیا کھڑا ہے اللہ دے پاک پیغمبر فرمانے نے عثمان کتے ہے آکھے او عثمان نے ڈردہ عثمان آیا کھڑا ہے جی یا رسول اللہ اللہ دے پاک پیغمبر فرمانے نے کھول نظر تالا اور جلدی جناب والا تالا کھول رہے ہیں تے چابیاں سپرد کر رہے ہیں اللہ دے پاک پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم اندر تشریف لے گئے بیت اللہ دیا اللہ دے پاک پیغمبر دے ہاتھ مبارک دے اندر چھڑی گئے سی اللہ دے پاک پیغمبر جال حق و ذات الباطل ان الباطل کان زہوقا جال الحق و ذات الباطل ان الباطل کان زہوقا اللہ دے پاک پیغمبر نے چھڑی مرے دیان بوتنوں تے آیت مبارکہ پڑھ دیان تے بوتو تھلے دھڑم سبحان اللہ بوت تلے دھڑم چھڑی مار دیان جال حق و زہق الباطل انہیں اللہ دے پاک پیغمبر قرآن دی آیت پڑھ دیان تے بوت تھلے دھڑم سارے بوتانیاں صفائیاں ہوگیاں تھلے پہ ہوئے سارے دے سارے اللہ دے پاک پیغمبر اتھے 2 رکعت نماز شکرانہ ادا فرمان دے ہیں 2 رکعت نماز شکرانہ ادا کرن دے بعد ان جڑے ویلے
ویلے اللہ دے پاک پیغمبر بیت اللہ شریف دے دروازے دے اوتے آئے نے ہن سارا دا سارا مجمع قریش دا تھلے کھڑا ہے ساریاں نو جناب والا ہاتھ کڑیاں دیاں صورتاں بنیاں ہوئیاں نے سارے دے سارے ملزم بن کے کھڑے ہوئے نے سارے دے سارے مجرم بن کے کھڑے ہوئے نے کیونکہ انہاں نو ساریاں گلاں یاد آ رہیاں سن جڑا اتنا سال دے عرصے دے اندر سونے محمد رسول اللہ نو ستاندے رہے اتنے سال دے عرصے دے اندر میرے محبوب دے پیراں تلے کنڈے بچھاندے رہے اتنے سال دے عرصے دے اندر میرے پاک پیغمبر نو بیت اللہ دے اندر اتے اوجھیاں سٹیندے رہے میرے پیغمبر دیاں بچیاں نو طلاقاں دیاں بھی یاد آئیاں میرے پیغمبر دی بچی دے منہ دے اوتے تھپڑ مارے بھی یاد آئے میرے پاک پیغمبر دے بلال نو تختہ مسک بناونا بھی یاد آ رہا سی میرے پاک پیغمبر دے خدیب دے نال ٹکڑے کرنے بھی یاد آ رہے سن میرے پاک پیغمبر دے یاراں نو سولی تے چڑھانا بھی یاد آ رہا سی میرے پاک پیغمبر دے منگن والیاں نو ظلم و ستم دی چکی دے اندر پیسنا بھی انہاں نو یاد آ رہا سی میرے پاک پیغمبر دے نال کیتے ہوئے سارے دے سارے جرم انہاں نو یاد آ رہے سن اساں اج بھی کیتا محمد رسول اللہ نال اللہ دا قرآن بھی گواہیاں دیندے میرا سونا پیغمبر تیرے قتل دے منصوبے بھی انہاں نے بنائے نے میرا سونا پیغمبر تینو وطنوں بے وطن کرن دے منصوبے بھی انہاں نے بنائے نے میرا سونا پیغمبر تینو جیل دے اندر ہمیشہ واسطے قید کرن دے منصوبے بھی انہاں نے بنائے نے میرا سونا پیغمبر جگ جی میں شاء خیر ہوئی ہو میرا سونا پیغمبر اللہ کریم نے اپنے سونے پاک پیغمبر محمد رسول اللہ کیتے ہوئے ظلم دیاں تھلکیاں بھی قرآن دے اندر بیان فرمائیاں نے اللہ اللہ اج انہاں نو ساریاں گلاں ہو یاد آ رہیاں سن اساں اے بھی کرتے رہے ہیں تے اے بھی کرتے رہے ہیں تے اے بھی کرتے رہے ہیں اج اساں بے بس ہو گئے ہیں اساں ایڈے بے جوڑے ہو گئے ہیں اساں اپنا بچاؤ کرن جوگے بھی کوئی نہیں رہے اساں جناب والا کی پیش قدمی کرنی ہے اساں تے ہن بالکل مغلوب ہو کے کھڑے ہیں اساں مجرم بن کے اللہ دے پاک پیغمبر دے سامنے کھڑے ہیں او جڑیاں گلاں اللہ دے پاک پیغمبر کرتے رہنے اج ساریاں سچیاں بن کے ساڈے سامنے آ رہی ہیں اللہ اللہ لہذا ہن کی بنے گا ساڈے نال اللہ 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 دے پاک پیغمبر بیت اللہ دے دروازے دے اندر آ کے فرماندے نے یا معشر قریش ما ترون انی فاعل بکم اے دسوا قریشیو سردارو تساں میں محمد رسول اللہ کو اج کی توقع رکھ دیو آج میں محمد پاک کو آج کی توقع ما ترون انی فاعل بکم آج میں تواڈے نال کی کرنا ہے تانوں یا خیال آ رہا ہے آج میں تواڈے نال کی کرنا ہے اللہ اکبر جیڑے بھی کافر سن نا جیڑے بھی کافر سن جیڑے بھی دشمنیاں انہوں نے کر کے وکھائیاں نے نا اللہ اکبر اخلاق تے ایو جاوے نا خلق عظیم تے ایو جاوے نا ایڈے وڈے دشمنیاں پالن والے قتل دے منصوبے تے کوشاں کرن والے وطنوں بے وطن کرن والے ہر قسم دیاں تکلیفاں روا رکھن والے جدو اللہ دے پاک پیغمبر نے پوچھیا نا آج میرے بارے تسی کی کہندے ہو کہ میں کی کرنا ہے تواڈے نال اللہ اکبر اللہ اکبر اخون کریم ابن اخل کریم اساں چنگی طرح جان دے تینوں محمد پاک اخن کریم جڑے نوجوان سن سونے پاک پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم دی ہانی سن عمر دے حوالے نال کہندے نے سونا بھرائی کی ہے سونا بھرائی بڑا اچھا بھائی ہے بڑا عزت کرنے والا بھائی ہے تے تیرا بابا بھی بڑا اچھا انسان سی لہذا اج اساں کنے کولو اے توقع رکھدے ہیں ما افعل بنا ما افعل بنا ساڈے نال او کر جیڑا تینوں جچدا تے چھکدا ہے
ساڈے نال او نہ کیوں نہ پیا کرنی جے اساں آل تے مستحق ہیں اساں پتہ رکھنے اپنے آپ دا سانو چنگا ڈاٹا قدرے سگل دا اساں کوئی چنگے کوئی نہیں تواڈے نال کہ اساں آکھیے ان کر دیو تے ان کر دیو نہیں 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 جویں تو چنگا ہے جویں تیرا بابا چنگا ہے اساں تیرے کولوں بھی انیاں چنگائی دی امید رکھدے ہیں اساں تینوں آدھے پیاواں ساڈے کرتوتاں نوں نہ ویکھ اپنی رحمت نوں ویکھ ساڈیاں زیادتاں نوں نہ ویکھ کے گل کر اپنی رحمت نوں ویکھ کے گل کر اللہ اکبر اللہ اکبر اس واسطے اللہ دے پاک رسول کریم صلی اللہ علیہ وسلم نے جدوں یہ گل کیتی تے صحابہ کرام بھی پہلے فرما رہے سن کہ الیوم یوم الملحمہ الیوم یوم الملحمہ الیوم یوم ماراں گے آج خون ریزی ہوئے گی آج قتل و غارت گری ہوئے گی آج تڑپاون والیاں نو تڑپاواں گے مارن والیاں نو ماراں گے آج انہاں دے نال اساں سارے بدلے اپنے پورے کرنے نے انہاں دے نال جڑا معاملہ انہاں نے ساڈے نال کیتے اساں کر کے دکھاواں گے آج سارے بدلے صدلے ہون گے اللہ دے پاک رسول کریم صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا اللہ اکبر تا اللہ دے پاک پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم اللہ دے پاک پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرمانے لگے اقول لکم الا کما قال یوسف لأخیہ میں بھی تن ہوئی گل کرنا جڑی گل میرے بھائی یوسف نے اپنے بھائیاں دے نال اس ویلے کیتی سی جدوں او دے سامنے مجرم بن کے اپنی غلطیاں دا اقرار کر رہے سن جڑے ویلے میرے اللہ بھائی یوسف علیہ السلام دے سامنے او مجرم بن کے کھڑے اپنی غلطیاں دا اقرار کر رہے ہیں او میرے بھائی یوسف نے اپنے بھائیاں نو آکھیا سی میں بھی وہی گل تواڈے نال کر رہا والا تسلیم علیکم اليوم انتم الطلقاء میں محمد الرسول اللہ تواڈے کولوں کوئی گال پرس نہیں کرنی میں محمد الرسول اللہ تانوں کوئی سزا نہیں دینی میں محمد الرسول اللہ تواڈے کولوں کوئی انتقام نہیں لین لگا میں محمد الرسول اللہ تواڈے واسطے جیل دیاں تواڈی خسارہ کھان دے پیچھے تانوں نہیں جوڑن لگا میں محمد الرسول اللہ تواڈے قتل دے آرڈر جاری نہیں فرمان لگا لا تسریب علیکم اليوم انتم الطلقاء تو ساں میری طرفوں آزاد ہو اپنے دین دے تیرا وہ تمہیں کوئی کچھ نہیں کہنے لگا جے اگر تہاڈا دل مندے تے میں محمد رسول اللہ دا کلمہ پڑھ کے میرے یاراں دی صف دے اندر شامل ہو تا میں محمد رسول اللہ تہاڈے واسطے عزت آخرت دے جہان دے اندر کامیابیاں دیاں سامان دینے واسطے تیار ہاں لہذا تہاڈے کول کوئی حساب و کتاب نہیں ہے پچھلیاں گلاں دا جو کچھ کرے دے رہے ہو میں محمد رسول اللہ ساریاں معاف کر ما أرسلناك إلا رحمة للعالمين اللہ پاک دعا ہے اللہ پاک تانوں مینوں اساں سارے مسلمانوں سونے نبی دا سونا